نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. سامعین محترم،
اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بشمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے آج دے خطبہ جمعہ دے اندر امیر المؤمنین خلیفۃ المسلمین سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان مقام اور مرتبہ بیان کرنے واسطے تواڈے سامنے کھڑا ہویا۔ اللہ کو دعا ہے کہ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا نام علی اور کنیت انہاں دی ابو الحسن اور ابو تراب ہے۔ لقب حیدر انہاں نو عطا کیتا گیا۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ایک رشتہ یہ ہے کہ آپ دے چچا زاد پائی لگ دینے حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے کزن یعنی چچا زاد پائی نے۔ اینا دا باپ ابو طالب میرے پیغمبر علیہ السلام دا چچا بھی ہے اور آپ دا سرپرست بھی رہا۔ جدوں میرے پیغمبر علیہ السلام دے دادا عبد المطلب فوت ہو گئے تے چچا ابو طالب نے نبی علیہ السلام نو اپنی سرپرستی اور کفالت وچ لے لیا۔ میرے پیغمبر علیہ السلام دے رشتہ دار یعنی چچا زاد پائی بھی نے اور میرے نبی دے صحابی اول اسلام قبول کرنے والیاں وچ انہاں دا نام کہ جدوں میرے پیغمبر علیہ السلام نے شروع وچ اسلام دی دعوت دیتی جنہ لوگاں نے اسلام قبول کیتا انہاں دے وچ حضرت علی المرتضی رضی اللہ عنہ بھی نے۔ عمر اس وقت چھوٹی سی، اسلام قبول کر لیا، مسلمان بن گئے اور پھر ہجرت جدوں میرے پیغمبر علیہ السلام نے کی تھی ادوں ہجرت مدینہ بھی کی تھی۔ مہاجرین وچ بھی انہاں دا شمار ہے۔ اور پھر میرے پیغمبر علیہ السلام نے اپنی سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ دا نکاح بھی انہاں دے نال کیتا۔ داماد بھی بن گیا میرے پیغمبر علیہ السلام دے۔ اور میرے پیغمبر دی وفات تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام دے چوتھے خلیفہ بھی بنے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اور تقریباً 4.5 پونے 5 سال خلافت رہی۔ اس تو بعد ظالمہ خارجیاں کوفیاں نے حضرت علی رضی اللہ عنہ نو شہید کر دیتا اور جامع شہادت پا کے اپنے رب نو جا ملے۔ مختصر میں حضرت علی رضی اللہ عنہ دی ذات دا تعارف تواڈے سامنے رکھ دیتے ہیں۔ ہن آؤ میں اج دے خطبے چ انہاں دی عظمت، مقام اور مرتبہ بیان کرنا چاہنا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت
اور مرتبے اور مقام واسطے میں جدوں صحیح البخاری کھولی، امام بخاری رحمہ اللہ الباری نے اپنی صحیح البخاری دے اندر جدوں باب بنیا باب مناقب علی ابن ابی طالب القرشی الہاشمی ابی الحسن رضی اللہ عنہ کہ عظمت حضرت علی بن ابی طالب قریشی ہاشمی ابو الحسن رضی اللہ تعالی عنہ دی، اور اے باب بن کے نا تے اگے امام بخاری رحمت اللہ علیہ اے فرماندے نے وقال النبی صلی اللہ علیہ وسلم لعلی انت منی وانا منکا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے صحیح البخاری دے اندر باب بن دیاں کہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ عنہ دے بارے فرمایا انت منی و آنا منکا، علی تو میرے وچوں میں تے میں تیرے وچوں ہاں، تو میرے وچوں میں تے میں تیرے وچوں ہاں۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی دے نال اپنی قربت دا تذکرہ فرمایا، نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ عنہ نال اپنی اس رشتہ داری والے تعلق نو بیان فرمایا کہ میرا اور تیرا خاندان ایک کے، میرے اور تیری جد دیکھ کے تو میرے وچوں میں تیرے وچوں ہاں۔ اے عظمت حضرت علی رضی اللہ عنہ دی، مقام حضرت علی رضی اللہ عنہ دا جیڑا میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا۔ حضرات اور میں بات سناواں اس ہستی دی سناواں کہ جدے متعلق بدبخت بد نصیب اور ایمان تو آری لوگاں نے اے تہمتاں لگائیاں کہ اللہ یعص باللہ معاذ اللہ انہاں حضرت علی دا حق کھویا، انہاں حضرت علی نال دشمنی کیتی، انہاں دے نال حضرت علی نو ویر سی، اور معاذ اللہ ایتھوں تک کئی کالے منہ والے کہندے نے اسی تے انہاں دا نام لینا گوارا نہیں کردے، اور تو نام لینا گوارا نہ کر کیونکہ تیرے دل وچ کفر ہے، تیرے دل وچ کرودھ ہے، تیرے منہ تے پھٹکار تے لعنتاں نے۔ نام تے انہاں دا علی لے رہے ہے، حسن لے رہے ہے، حسین لے رہے ہے، انہاں دا نام رب دا جناب نبی لے رہے ہے، اور انہاں دیاں آپس وچ محبتاں انیاں پیار انہیں کو ایک دوجے تے فدا ہو رہے ہیں۔ تو نام نہ لویں گا تے کیڑا کوئی انہاں دی شان وچ فرق پہ جائے گا۔ میں پڑھے صحیح البخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نقل فرمائے حضرت عمر رضی اللہ عنہ دا قول حضرت علی دی فضیلت دے اندر کی فرماندے نے وقال عمر توفی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو عنہ راض۔ حضرت عمر بیان کرتے ہیں فرماندے نے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو فوت ہوئے اس حال وچ فوت ہوئے وہو عنہ راض کہ میرے پیغمبر حضرت علی تے راضی سن۔ ایک کون کہہ رہے ہیں؟ حضرت عمر کہہ رہے ہیں کہ اللہ دے نبی جدو فوت ہوئے حضرت علی تے خوش سن، حضرت علی تے راضی سن، حضرت علی دے نال میرے پیغمبر علیہ السلام محبت فرما رہے سن، راضی سن تے خوش سن۔ اس حال وچ میرے نبی دنیا تو رخصت ہو گئے۔ اے اج دا کالے منہ والا تے آندا ہے نا اسی عمر دا نام لینا گوارا نہیں کردے، پر حضرت عمر حضرت علی دیاں فضیلتاں بیان کر رہے ہیں، حضرت عمر حضرت علی دیاں شاناں بیان کر رہے ہیں، حضرت علی حضرت
عمر حضرت علی دا مقام تے مرتبہ بیان کر رہے ہیں. ایدو ود کے مرتبہ کی ہو سکتا ہے, ایدو ود کے حضرت علی دا مقام کی ہو سکتا ہے کہ حضرت عمر گواہی دے رہے ہیں کہ جدوں میرے پیغمبر علیہ السلام فوت ہوئے سن حضرت علی اتے راضی سن, حضرت علی اتے خوش سن. یعنی حضرت عمر گواہی دے رہے ہیں کہ میرے پیغمبر علی تے خوش سن, علی تے راضی سن. اور جدے تے اللہ دا نبی راضی ہوئے, جدے تے اللہ دا نبی خوش ہوئے, اوتے تے ابو بکر بھی راضی نے. جدے تے میرا نبی راضی ہے اوتے تے عمر بھی راضی ہے. جدے تے میرا پیغمبر راضی ہے اوتے تے عثمان بھی راضی ہے. اور جدے تے میرا نبی راضی ہے اوتے تے عرش والا رحمان بھی راضی ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور مقام اے نہیں کہ سینے اتے ہتھڑ مارے جان تے ایلی ایلی کر کے پکاریا جائے. حضرت علی دی شان اے نہیں رب نو چھڈ کے تے حضرت علی نو مدد واسطے پکاریا جائے. حضرت علی دی شان اے نہیں کہ حضرت علی نو اللہ دے نال شریک بنایا جائے. حضرت علی دی شان اے نہیں کہ حضرت علی نو اللہ دے نال ساجی بنایا جائے, مولا علی کہہ کے حضرت علی دی پوجا کی جائے, حضرت علی نو خدا بنایا جائے. اے شان نہیں, اونا دی شان اے وے کہ اونا تے رب بھی راضی سی, اونا تے رسول بھی راضی سی, اونا تے ابو بکر عمر تے عثمان بھی راضی سی رضی اللہ تعالی عنہم. اے ہے عظمت حضرت علی دی, اے ہے شان حضرت علی دا. جے تو اے آکھیں کہ تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی خدا نہیں مندے, تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی انہاں نو نبیاں تو اچا نہیں مندے, جے تو آکھیں تسی حضرت علی نو نہیں مندے اس واسطے کہ تسی حضرت علی کولوں مدد نہیں منگدے, انہاں دی پوجا نہیں کردے, تے سن لے حضرت علی نو اللہ دی قسم منیا ہی اساں. حضرت علی نو منیا ہی, بولو اچھی بولو, منیا ہی اساں. حضرت علی نے قبراں ڈھائیاں, حضرت علی نے بت گرائے, حضرت علی نے غیر اللہ دی پوجا کرن والیاں دا مقابلہ کیتا, حضرت علی نے کافراں دے سر تن تو جدا کیتے, حضرت علی نے ساری زندگی سجدہ کیتا تے صرف عرش والے رب نو کیتا ہے. اسی علی نو منیا, علی ساڈا, اسی علی دے. آؤ میں دساں مقام کی ہے, مرتبہ کی ہے, شان کی ہے. حضرت علی میرے نبی دے اہل بیت وچوں بھی نے. کنا وچوں نے؟ اچھی بولو, کنا وچوں نے؟ اہل بیت وچوں. آج جیڑا میں سبق آج تانوں سنان لگا اے تساں یاد کر کے لے جانا ہے, جگہ جگہ گلی گلی کوچے کوچے اس پیغام نو پہنچا دینا ہے. آؤ سنو حضرت علی دا مقام مرتبہ اہل بیت وچوں نے, اور اہل بیت وچ شامل کیتا ہے میرے پیغمبر محمد رسول اللہ نے صلی اللہ علیہ و. تھوڑی آواز اچھی کر دے رہے. اللہ دے پیغمبر علیہ السلام نے شامل کیتا ہے. آپ ہو گئے جی کیویں؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فجر دی نماز تو بعد اپنے گھر دے اندر موجود نے, تے اللہ دے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو چکے ہے. قرآن کی آیے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے ارادہ فرمایا ہے, اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اتے رب اپنا قرآن نازل کر دینے. اللہ نے ارادہ فرمایا ہے تاکہ اللہ تواڈے اہل بیت نو پاک کر دے وے. اللہ نے ارادہ فرمایا کہ اللہ تواڈے اہل بیت تو ہر قسم دیاں نجاستاں دور کر دے وے. اللہ نے ارادہ فرمایا کہ اللہ تواڈے اہل بیت تو ہر قسم دیاں گندگیاں دور کر دے وے. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اور اللہ
अल्लाह तुहानू पाक ते साफ करना चाहता है। ये कुरान दी आयतां जदों उतरियां ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने घर विच मौजूद ने, फजर दी नमाज तो बाद दा टाइम है, आप फरमांदे ने अली नू बुलाओ, हसन ते हुसैन ते फातिमा नू बुलाओ। ये सारियां नू बुला लिया जांदा है। मेरे पैगंबर अलैहिस्सलाम इन्हां दे ऊपर अपनी चादर दे लैंदे ने ते चादर दे के मेरे नबी फरमांदे ने अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती, अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती। अर्शां वालिया ऐ मेरे अहले बैत ने, अल्लाह इन्हां नू भी मेरे अहले बैत में शामिल फरमा। अल्लाह जेड़ा मर्तबा मेरे अहले बैत नू तू अता फरमाया है, अल्लाह जेड़ियां फजीलतां मेरे अहले बैत नू तू अता कीतियां ने, अल्लाह जेड़े मर्तबे जेड़ियां तहारतां ते पकीज़गियां तू अहले बैत नू अता फरमाइयां ने, अल्लाह ओही पकीज़गियां ओही तहारतां ओही मर्तबा ते मुकाम अल्लाह इन्हां नू भी अता फरमा दे। हजरत उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी फरमांदियां ने सोनिया मैनू भी इस चादर थल्ले जमा कर लो, मैनू भी इस चादर थल्ले दे लो। ते नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने उम्मे सलमा, उम्मे सलमा उत्थे ही रहो, तू ते पहले ही अहले बैत विच। मैं इन्हां वास्ते दुआ करके इन्हां नू अपने अहले बैत विच शामिल करना चाहना, मैं इन्हां वास्ते दुआ करके इन्हां नू अपने अहले बैत विच लियाना चाहना। मैं दसना की चाहना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियां सारियां बीवियां अहले बैत ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियां सारियां बीवियां अहले बैत ने। मेरे रब ने उन्हां दियां तहारतां दे ऐलान फरमाए, मेरे रब ने उन्हां दियां पकीज़गियां दे ऐलान फरमाए। ते मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह को दुआ करके अपने दामाद अली नो, अपनी बेटी हजरत फातिमा नो, अपने नवासे हजरत हसन हुसैन नो मेरे नबी ने दुआ करके अहले बैत विच शामिल करवाया। अल्लाहुम्मा हाउलाई अहलु बैती, अल्लाह अली भी मेरे अहले बैत विच है, अल्लाह फातिमा भी मेरे अहले बैत विच है, अल्लाह हसन भी मेरे अहले बैत विच है, अल्लाह हुसैन भी मेरे अहले बैत विच है। अल्लाह जेड़ियां अज़मतां शाना मुकाम मर्तबे तहारतां तू मेरियां बीवियां नू अहले बैत कह के अता फरमाइयां ने, अल्लाह ओही तहारतां तू इन्हां नू भी अता फरमा दे। मेरे नबी ने हजरत अली नू अपने अहले बैत विच शामिल कीता, अपने अहले बैत विच हजरत अली नू की कीता, सारे बोलो की कीता, शामिल कीता। और हजरत अली रजी अल्लाह ताला अन्हु मेरे नबी दुनिया दे सामने बतौर अहले बैत पेश कर देने। एक वफद आया ईसाइयां दा ते अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू आंदे ने असी तुहाडे नाल मुबाला करना चाहते हैं, साडे नाल मुबाला करो। मुबाले का मतलब है वे तुसी अगर हक ते हो ते दुआ करो, जेड़ा हक देवे ओदी जिंदगी में झूठा मर जाए, ये असी दुआ करने आ, तुसी भी दुआ करो। नबी पाक ने फरमाया ठीक है मैं करना मुबाला इस्लाम ते कुफर उते, जेड़ा हक ते होएगा वो बच जाएगा, जेड़ा झूठा होएगा मर जाएगा। आ जाओ मैं अपना बाल बच्चा ले आउना, तुसी अपना बाल बच्चा ले आवो, मैं अपनिया औरतां ले आउना, तुसी अपनिया औरतां ले आवो, मैं अपने जवान ले आउना, तुसी अपने जवान ले आवो, मैं अपने पुत्र ले आउना, तुसी अपने पुत्र ले आवो। ते नबी पाक अलैहिस्सलाम लेके निकले ना, किन्नू लेके निकले? हजरत अली नू, हजरत फातिमा नू, हजरत हसन नू, हजरत हुसैन नू। मेरे नबी इन्हां नू लेके मैदान में आ गए ते आप फरमांदे ने ना तालौ नदु अबनाअना व अबनाअकुम व निसाना व निसाअकुम व अनफुसना व अनफुसकुम सुम्मा नबतहिल फनजअल लानतल्लाहि अलल काज़िबीन। मैं अपने बेटे ले आमदे ने, मैं अपनी औरतां ले आमदियां ने, मैं आप भी आ गया।
آؤ تسی اپنے بیٹے لے آؤ، اپنی عورتاں لے آؤ، تسی آؤ، میں تواڈے نال مبالغہ کرنا وا، اج فیصلہ ہو جائے گا جھوٹا کون ہے تے سچا کون ہے۔ میں دسنا کی چاہنا، میرے پیغمبر نے مبالغہ کرنا ہے تے اہل بیت وچوں میرے نبی لے کے کنہاں نو آئے نے؟ حضرت علی نو لے کے آئے نے، حضرت فاطمہ نو لے کے آئے نے، حضرت حسن حسین نو لے کے آئے نے۔ کوئی کہہ سکتا ہے جی بیویاں کیوں نہیں لے کے آئے؟ اور بیویاں تے اگئی اہل بیت سن، سارا جگ جاندا سی کہ میرے نبی دے اہل بیت میرے نبی دیاں بیویاں نے میرے نبی حضرت علی نو، حضرت فاطمہ نو، حضرت حسن و حسین نو میدان میں چلے آ کے انہاں نو اہل بیت کہہ کے دنیا والیاں نو دسیا لوگو میریاں بیویاں تے اہل بیت ہے ہی نے، میرا داماد تے میری بیٹی تے میرے نواسے بھی اہل بیت نے۔ اے ہے عظمت حضرت علی المرتضیٰ دی کہ میرے پیغمبر نے انہاں نو اپنے اہل بیت میں شامل فرمایا۔ مبالغے دی واری آئی، حضرت علی نو میرے نبی نال لے کے نکلے۔ حضرات میں دسنا چاہنا حضرت علی دا مرتبہ، حضرت علی دا مقام، اور میرا ایمان ہے اللہ نے اہل بیت دی عظمت کی بیان کیتی ہے، لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ توجہ فرمانا، میں جڑی بات کرن لگا اپنے کنا دیاں دلاں دیاں کھڑکیاں کھول کے سننا۔ اللہ نے آکھیا میں اپنے نبی دے اہل بیت نو پاک کرنا چاہنا، طہارتاں انہاں نو دینا چاہنا، ہر قسم دیاں گندگیاں غلاظتاں تو میں انہاں نو پاک کرنا چاہنا۔ میرا ایمان ہے نبی پاک دیاں ساریاں بیویاں اہل بیت نے، اے ساریاں پاک نے، بولو ساریاں، اچھی بولو ساریاں پاک نے۔ میرے نبی دیاں 4 بیٹیاں نے، ساریاں پاک نے۔ میرے پیغمبر علیہ السلام دے جننے نواسے تے نواسیاں نے سارے ہی پاک نے۔ میرے نبی دے 3 داماد نے، تینے ہی پاک نے۔ ابو العاص بن ربیع پاک نے، حضرت عثمان پاک نے، اور حضرت علی المرتضیٰ بھی پاک ہے۔ میرا ایمان ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے اندر کوئی ایسی چیز نہیں جنوں رجس آکھیا جا سکے، جنوں گندگی آکھیا جا سکے، جنوں نجاست آکھیا جا سکے۔ حضرت علی وچ ایسی کوئی بات، علی پاک نے۔ علی بولو، رب دا قرآن اعلان کردا ہے علی پاک نے، فاطمہ پاک نے۔ کڈے گندے لوگ نے، گندے لوگ نے جڑے معاذ اللہ حضرت فاطمہ نو مال دے پیچھے ناراض ہوندیاں پے بخاندے نے۔ او جی باغ فدق نہ دتا ابو بکر نے تے حضرت فاطمہ ناراض ہو گئیاں، پرت کے ساری زندگی گل ہی نہ کیتی۔ دسنا اے چاہندے ہو کہ فاطمہ دے نزدیک رشتیاں نالوں مال چوکھا مقدم سی؟ توبہ نعوذ باللہ۔ تسی حضرت فاطمہ دے اندر دولت دی حوث ثابت کرنا چاہتے ہو، مال دا لالچ ثابت کرنا چاہتے ہو، اور جنہاں نو اے ہو دیاں حوثاں تو میرے رب نے پاک آکھیا ہے، انہاں وچ اے ہو جی حوث ہو سکدی؟ بولو نہیں ہو سکدی۔ اور لالچ دی گل کرنے، حوث دی گل کرنے، تو پڑھیا ہی نہیں، تینوں کی پتا؟ تینوں تے کئی کالے منہ والے ٹکر گئے، انہاں جو تینوں کہانیاں کڑ کے سنائیاں تو من لیاں۔ اللہ کرے تو کدی پڑھیا ہوندا۔ آؤ سنو، میں پڑھیا حضرت علی کہو رضی اللہ تعالیٰ عنہ، عظمت سنا لگا، روایت بخاری دیجئے جڑی میں پڑھن لگا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لائے، نال حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو لے کے آئے۔ آئے کادے واسطے نے؟
حضرت فاطمہ آندیاں نے علی چکی پی پی کے میرے ہتھاں چ چھالے پے گئے نے، علی مشکا چک چک کے میرے پنڈے تے نشان بن گئے نے، علی محنتاں کر کر کے میں تھک جانی ہاں تے طبیعت میری اجازت نہیں دیندی کوئی غلام کوئی لونڈی لب جائے میرا تھوڑا جا سہارا بن جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام کو غلام تے لونڈیاں آئے۔ حضرت علی آندے نے فاطمہ اللہ دے نبی کو غلام تے لونڈیاں آئے نے تے جانا میرے نبی کو مطالبہ کر اللہ دے نبی تینوں بھی غلام تے لونڈی دے دین۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے حضرت فاطمہ نو بھیجیا تے میرے پاک پیغمبر علیہ السلام گھر وچ موجود نہیں، نبی علیہ السلام نو ملیوں بغیر ہی حضرت فاطمہ واپس آ جاندیاں نے۔ نبی پاک آئے، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اے روایت صحیح بخاری دی 3705 نمبر روایت ہے۔ اما جی عائشہ دسیا سونیا تواڈی بیٹی فاطمہ آئی سی، لگدا انج سی جویں تواڈے نال کوئی گل کرنا چاہندی ہے پر تسی ملے نہیں، حال احوال پوچھ کے واپس ٹر گئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام ٹھہرے نہیں۔ نبی پاک کو نہ قدمہ تے حضرت علی حضرت فاطمہ دے گھر وچ آ جاندے نے۔ ہن ذرا حدیث دے لفظ سنیا جے، میں صحیح البخاری دی روایت سنان لگا، فرماندے نے نبی علیہ السلام حضرت علی بیان کرتے نے نبی علیہ السلام ساڈے گھر دے اندر آئے، وقد اخذنا مضاجعنا، اسی اپنے بستر تے لیٹ چکے سا، اسی سون واسطے آرام کرن واسطے لیٹ چکے سا۔ نبی علیہ السلام آئے، فذهبت ليقوم، میں فٹافٹ اگے ہو کے کھلو کے نبی پاک علیہ السلام دا استقبال کرنے واسطے اگے بدھیا تے نبی پاک فرماندے نے الا مکانکما، اپنی جگہ تے رہو، ایتھے ہی بیٹھے رہو، نہ اٹھیا جے۔ نبی علیہ السلام ساڈے بستر تے آ کے بیٹھ جاندے نے، آپ نے اپنیاں لتاں وچھا لیاں۔ حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے فقعد بیننا حتی وجدت برد قدمیہ علی صدری، میرے نبی ساڈے دواں میاں بیوی دے درمیان بیٹھ گئے حتیٰ کہ میں نبی پاک دیاں پیراں دیاں تلیاں دی ٹھنڈ اپنے سینے چ محسوس کی تھی۔ نبی علیہ السلام نے اپنے پیر میرے سینے نہ لگا، کدے سینے نہ لگا؟ اچھی بولو، حضرت علی رضی اللہ تعالی، عظمت دی گل ہے نا، شان دی گل ہے نا، مقام دی گل ہے نا۔ اوے تھے حضرت علی دے سینے نو میرے نبی دے قدم لگ رہے نے تے ہجرت والے دن میرا نبی سارے دا سارا میرے ابو بکر دے کندیاں تے بیٹھے ہیں۔ اسی حضرت علی دی شان ماننے ہاں کہ میرے نبی دے پیراں دی ٹھنڈک حضرت علی اپنے سینے تے محسوس کر رہے ہیں۔ اور تو ابو بکر دی شان کیوں نہیں مندا کہ ابو بکر نے ہجرت دی راہ وچ میرا سارا نبی اپنے کندھیاں تے اٹھا لیا۔ اسیہ نے سب دی شان من، سب دا مقام من، سب دا مرتبہ تسلیم کر۔ جیڑی عزت رب نے جنوں دتی ہے وہ عزت انہوں دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک ساڈے درمیان آ کے بیٹھ گئے، میں اپنے سینے تے آپ دیاں تلیاں دی ٹھنڈک محسوس کی تھی تے نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں پتہ لگا سی تسی آئے سو تے اے بھی پتہ لگا تسی کو گل کرنا چاہ رہے سو، کی گل کرنا چاہ رہے ہو؟ اما جی فاطمہ خاموش نے، شرم دے مارے کہ میں اپنے باپ کو کی منگا تے حضرت علی فرماندے نے سونیا فاطمہ نو شکایت وے محنت بڑی ہے گھرداری دی، چکی پیسنی، آٹا گننا، پانی لے آنا مشکا پر پر کے کھو تو جا کے تے اللہ دے نبی کو غلام یا لونڈی مل جائے فاطمہ واسطے سہولت ہو جائے گی، فاطمہ واسطے آسانی ہو جائے گی تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ دی تربیت میں کی پہ کر دینے اور تو حضرت فاطمہ نو باغ دا لالچی دسنے، تو ظالمہ کہنے باغ پیچھے انہوں نے گل بات کرنی چھڑ دی تھی اور سمانے دیا جھوٹیا
تینوں کی پتا ہوئے سن میں تینوں حدیث سناواں اما فاطمہ نو مال دا لالچ دولت دا لالچ باغاں دا لالچ کوئی نہیں او پاک نے او انہاں گندگیاں تو پاک نے اللہ دے نبی فرماندے نے فاطمہ پتر تو انج کریا کر راتی سون لگیا 33 بار پڑھیا کر سبحان اللہ آکھو سارے 33 بار پڑھیا کر الحمدللہ 34 بار پڑھیا کر اللہ اے تو پڑھ لیا کر میرا رب سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا اے آئی کردار حضرت فاطمہ کا اے طہارت حضرت فاطمہ دی رضی اللہ عنہ تے تو ظالمہ کی آندہ پھرنا باغ پیچھے انہوں نے گل بات ابو بکر نے کرنی چھڑ دی تھی تو ایک شو کر رہے ہیں کہ معاذ اللہ انہوں نے دولت دا لالچ سی نا او پاک سن اینا گندگیاں تو وَيُطَيِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو رب نے پاک کر دیتا ہے انہاں نو دولت دی حوث نہیں انہاں نو دولت دی لالچ نہیں انہاں دے دل نہ گندگیاں تو پاک نے میں دساں حضرت علی دی فضیلت اے تے میں فضیلت دسنا چاہ رہا نا کہ سینہ علی دا قدم میرے محمد دے صلی اللہ علیہ وسلم کون کہیں گا حضرت علی نو اسی نہیں ماندے اور سینہ میرے علی دا قدم میرے محمد دے صلی اللہ علیہ وسلم حالے بھی جے تینوں نہیں نظر شان آئی حالے بھی جے تیرے دماغ دیاں کھڑکیاں نہیں کھلیاں میں کو اور روایت سناواں میرا ایمان ہے جنیاں حدیثاں میں سنا رہا اے ساریاں حدیثاں میرا ایمان ہے اے جنیاں حدیثاں میں سنا رہا میرا اللہ دی رحمت نال انہاں ساریاں حدیثاں ہوتے 100/100 پکا ایمان ہے ذرہ برابر مینوں اے دے وچ شک نہیں میرا انہاں تے ایمان ہے تا میں سنا رہا سن اللہ دے نبی نے عظمت بیان کیتی ہے علی دی اللہ دے نبی نے شان بیان کیتا ہے علی دا اسی انشاءاللہ شان ماننے ہیں حضرت علی دی پر او ماننے ہیں جیڑی اللہ کے رسول نے دیتی ہے جیڑی کو مشرک شان دے وے اسی انہوں جیڑی کوئی بےمان کافر کوئی جھوٹی شان دے وے اسی انہوں نہیں مان دے اسی حضرت علی نو خدا نہیں مان تسی مان دے ہو گاج کیا کو پھر اسی حضرت علی نو خدا اسی حضرت علی نو نبی پاک نالو اچا نہیں ماندے اسی حضرت علی رضی اللہ عنہ نو مشکل کشا نہیں ماندے حاجت روا نہیں ماندے اسی حضرت علی نو کوفے وچ قبر وچ لیٹ کے ساری دنیا دے منن والیاں دیاں حاجتاں پوریاں کرن والا نہیں ماندے کیوں نہیں ماندے کیونکہ حضرت علی دی تعلیم اے نہیں حضرت علی دا پیغام اے نہیں جے جیندہ رہا انشاءاللہ اگلے جمعے میں سناواں گا میں ارادہ کیتا ہے کہ حضرت علی رضی اللہ عنہ دے عقائد کی سن نظریات کی سن تعلیمات کی سن پیغامات کی سن سنو گے اگلے جمعے سناواں گا انشاءاللہ اللہ خیر رکھے آج میں صرف مقام سنانا ہے مرتبہ سنانا ہے صحیح البخاری وچ روایت ہے صحیح مسلم دے اندر بھی روایت ہے صحیح بخاری دی روایت صحیح 3701 نمبر روایت ہے صحیح البخاری حضرت سہل بن سعد کو رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سلمہ رضی اللہ تعالیٰ دومی روایت کر دے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خیبر وچ گئے لشکر میرے نبی دے نال بڑی مشہور روایت تو سن رکھی ہے میں صرف اشارہ کرنا چاہنا میرے پیغمبر خیبر وچ گئے حملے کیتے لڑائی میرے پیغمبر علیہ السلام کر رہے ہیں لیکن حالے فیصلہ کن مارکا نہیں ہویا جنگ نہیں ہوئی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کل صبح میں جھنڈا دیاں گا او دے ہاتھ وچ میں جھنڈا دیاں گا
او دے ہاتھ وچ اللہ دے نبی کدے ہاتھ وچ جھنڈا دیو گے؟ آپ فرماندے نے لا اعطین الرایۃ او لا یاخذن الرایۃ غدا رجلا یحبہ اللہ ورسولہ او قال یحب اللہ ورسولہ یفتح اللہ علیہ۔ اللہ دے نبی فرماندے نے کل میں جھنڈا اس بندے نو دیاں گا جیڑا اللہ نال محبت کر دے، او دے رسول نال محبت کر دے تے اللہ بھی او دے نال پیار کر دے تے او دا رسول بھی او دے نال پیار کر دے۔ کل میں جھنڈا او دے ہاتھ وچ دیاں گا جیڑا اللہ نال پیار کر دے، اللہ دے رسول نال پیار کر دے، اللہ او دے نال پیار کر دے تے رسول اللہ بھی او دے نال محبت کرتے ہیں، او دے ہاتھ وچ میں کل جھنڈا دیاں گا یفتح اللہ علیہ، اللہ او دے ہاتھوں خیبر نو فتح کروا دے گا۔ عظمت ہے نا، شان ہے اس بندے دی جس بندے دے متعلق میرے نبی اعلان کر رہے ہیں اللہ او دے نال پیار کردا ہے، رسول اللہ او دے نال پیار کردے نے، او اللہ نال پیار کردے نے، رسول اللہ نال پیار کردے نے، اور اللہ او دے ہاتھوں خیبر فتح کروائے گا۔ میں اونوں جھنڈا دیاں گا، اونوں بولو کی دیاں گا؟ اگلا دن ہویا صحیح بخاری دی روایت، سارے صحابہ دی خواہش ہے اے عظمت سانوں مل جائے، مقام سانوں مل جائے، مرتبہ سانوں مل جائے، شان سانوں مل جائے۔ کیوں جی یہ خواہش کرنا کو پیڑی گل، یہ خواہش کرنا کو پیڑی ہے کہ سانوں یہ مقام مل جائے، جھنڈا ساڈے ہاتھ وچ آ جائے اور ساڈے متعلق اللہ دے رسول دی بات پوری ہو جائے کہ اللہ دے رسول نال محبت کردے نے، پیار کردے نے۔ یہ کوئی ماڑی گل ہے؟ ہر صحابی دی خواہش ہے ایک مقام مینوں ملے، مرتبہ مینوں ملے۔ تے میرے پیغمبر علیہ السلام موجود نے، آپ ویندے نے پہ تے میرے نبی نو حضرت علی نظر نہیں آئے۔ آپ فرماندے نے این علی، علی کتھے وے؟ صحابہ نے آکیا سونیا او تے خیمے دے اندر نے۔ کیوں خیمے چ کیوں نے؟ اللہ تے نبی انہاں دی اکھ دکھ دی ہے، انہاں دی سارے بولو انہاں دی اکھ دکھ دی ہے۔ ہن مینوں دسو میں مولا ماننا حضرت علی نو مولا، اچھی بولو تسی ماندے ہو کہ نہیں ماندے؟ میں ماننا، تسی بھی ماندے ہو؟ حضرت علی مولا نے، میرے نبی نے انہاں نو مولا آکھیا ہے، پر میں حضرت علی نو مشکل کشا، حضرت علی نو حاجت روا نہیں مندا۔ میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، بیٹھ جاؤ تشریف رکھو، میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو حاجت روا نہیں مندا، حضرت علی رضی اللہ عنہ نو مشکل کشا نہیں مندا۔ مولا ماننا، مولا بے معنی دوست، مولا بے معنی ولی، مولا بے معنی دوست۔ میں حضرت علی نو دوست ماننا، میں حضرت علی نو ولی ماننا، میں حضرت علی نو مولا ماننا، پر مشکل کشا نہیں ماندا، حاجت روا نہیں ماندا۔ آگ کیوں نہیں ماندا؟ خیبر دے اندر اللہ دے نبی فرماندے نے علی کتھے نے؟ صحابہ نے آکے سونیا خیمے وچ نے۔ خیمے چ کیوں نے؟ اللہ دے نبی انہاں دی اکھ نو درد ہے، اکھ نو تکلیف ہے۔ پھر میں کیوں نہ آکھاں جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، اور جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، جنوں خود مشکلاں آمن اور نہیں مشکل کشا ہوندا۔ حضرت علی دی اکھ دکھ دی ہے، اور جدی اکھ دکھے اور مشکل کشا ہو سکدا، جدی اکھ نو درد ہوئے وہ حاجت روا ہو سکدا۔ میرے نبی فرماندے نے بلاؤ علی نو۔ حضرت علی رضی اللہ عنہ آ گئے، میرے نبی نے فباسا تھا اپنا لعاب انگلی نو لگا کے حضرت علی دی اکھ تے لگا دیتا۔ آ سن میرا عقیدہ سن، میرا نظریہ سن، اکھ حضرت علی دیے، لعاب میرے نبی دے۔ میرے نبی نے لعاب لایا، شفا عرش والے نے عطا فرما دیتی۔ اے معجزہ میرے نبی دا، اے تھک میرے نبی دا کوڑے کھوج پاوے، کوڑا کھو مٹا ہو جاندے، اے
تھک میرے نبی دا حضرت عتیق دی لت تے لگے ہڈی چڑھ جاندی ہے، اے تھک جابر دی ہانڈی چ پوے 3-4 بندیاں دا کھانا 1400 کھا جاندا ہے، اے تھک علی دی اکھ تے لگے میرا رب شفا دے دیندا ہے۔ حضرت علی فرماتے نے میں ٹھیک ہو گیا، انج مینوں درد ہے ہی نہیں، تے میرے نبی نے جھنڈا میرے ہاتھ پھڑا دیتا، پتہ لگا علی نال اللہ بھی پیار کردا تے رسول اللہ بھی، علی اللہ نال بھی پیار کردے نے تے رسول اللہ نال بھی پیار کردے نے۔ پھر حضرت علی نے جنگ کی تھی، میرے رب نے فتح عطا فرما دیتیاں۔ میں دسنا کی چاہنا عظمت حضرت علی دی، شان حضرت علی دا، مرتبہ تے مقام حضرت علی رضی اللہ تعالی عنہ دا۔ آؤ میں اگے لے چلا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اینا دی کنیت میں دسی ابو تراب، کی نام کنیت کی ہے ابو تراب۔ ابو تراب دا معنی مٹی والا، معنی کی ہے مٹی والا۔ میرے نبی نال حضرت علی نو پتا جے کننا کو پیار ہے، کنی کو محبت ہے، جیڑی گل میرے نبی دے منہوں نکل گئی ہے علی نے ساری عمر انہوں نبھا کے وکھا دیتا ہے۔ آتھو کے کمیں ایک دن نا حضرت علی دی حضرت فاطمہ نال کوئی انبن ہو گئی تو ہو ہی جاندی ہے میاں بیوی دی آپس وچ کہ نہیں ہوندی، بولو ہو ہی جاندی ہے۔ ہن تسی آکھو لو جی توہین گھر چھڑی ہے حضرت علی دی، وہ توہین والی کیڑی گل ہے؟ حضرت علی خامند نہیں سن، ہے سن کہ نہیں؟ وہ حضرت فاطمہ بیوی نہیں سن، ہے سن کہ نہیں؟ تے میاں بیوی جو کدی نہ کدی کوئی گل بات ہو ہی جاندی۔ نبی پاک علیہ السلام دی اپنی بیویاں ہو جاندی سی کہ نہیں؟ تے حضرت علی نبی پاک تو اچے نے ان بن ہو گئی کسے گل تو، تے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہ نے، حضرت علی ناراض ہو کے گھروں نکل گئے، تے اما جی فاطمہ رضی اللہ عنہ نے اللہ دے نبی نو پیغام بھیجیا علی گھر نہیں، ناراض ہو کے ٹر گئے نے۔ تے میرے نبی حضرت علی نو لبن ٹر گئے، پوچھیا بھائی علی کتھے وے؟ سونے ہو تے مسجد چائے ویکھیا زمین تے علی لمیا پہنے تے مٹی سارے پنڈے تے لگی ہے، تے میرے نبی فرماندے نے کم یا ابا تراب، او مٹی والیا اٹھ کھڑا ہو، اٹھ۔ میرے نبی نے اٹھا کے مٹی موٹی چاڑی، پیار محبت کیتا تے فرمایا چل گھر، ناراض نہیں ہوئی دا، گھر ٹور چھڑیا۔ میں دسنا کی جانا میرے نبی نے کیا کم یا ابا تراب، اے ابو تراب اٹھ گھر چل۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی کنیت ہی ابو تراب رکھ چھڑی، اور حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے مینو اپنے نام نالوں اے زیادہ محبوب ہے کہ مینو ابو تراب کیا جائے، کیونکہ میرے نبی نے مینو ابو تراب آکھیا سی۔ اور ابو تراب دا معنی کی ہے؟ بولو مٹی والا، یہ کوئی گل؟ اور مٹی والا کہلوانا یہ کوئی گل ہے؟ اور کوئی مٹی دا کاروبار کرتے سن؟ اور کوئی مٹی ڈھوندے سن؟ نہیں، صرف مٹی والا کہلوانا پسند کیوں ہے؟ سونے مصطفیٰ دی زبان تو لفظ نکلے، آئی پیار، اے محبت، ایک تیری محبت ہے نا، تیرا پیار ہے، نبی پاک نال حضرت علی نال محبت دے دعوے کرنا ہے تے ظالمہ منہ رگڑ کے مننا ہے، یہ تیری محبت ہے، یہ تیرا پیار ہے۔ پر میں حضرت علی دی میں سیرت پڑھی، میں انہاں دا حلیہ پڑھیا تے میں پڑھیا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ درمیانے قد دے سن تے رنگ گدمی سی تے داڑھی گھنی سی، لمبی تے چوڑی سی، کندھیاں دے درمیان پھیلی ہوئی سی۔ کدی داڑھی؟ بولو تے ایتھے منہ مننے علی علی کرتے پھرتے، وہ علی دا نام لینا، داڑھی رگڑ کے موننا۔ علی نے تے کدی داڑھی دا وال بھی نہیں سی کٹیا رضی اللہ تعالی، لمبی تے پاری داڑھی کندھیاں دے درمیان پھیلی۔ آج تینوں علی نال پیار ہے تے داڑھی رکھ کے وکھا،
پتہ لگے تینوں علی نال پیار ہے، تینوں علی نال محبت ہے۔ ایتھے کوئی کو لچا لفنگا ٹی وی دا اداکار تے فنکار کوئی کپڑے نویں پا کے آ جائے یا ہیئر سٹائل اپنا بنا لوے نا تے اگلے ہفتے سارے پاکستان دے منڈیاں نے اپنا ہیئر سٹائل اوندہ بنایا ہوندا ہے، اونج دے کپڑے بازاراں چ آ جاندے نے، اے جی فنکار تے اداکار نے پائے نے، دی ہن قیمت بڑی ہے، اینوں لوگ پسند کر رہے ہیں۔ اور تیری تے محبت ہی انہاں چوڑیاں نالے، انہاں گندیاں نالے، تیرا کدو حضرت علی نال پیار ہے، تیری کدو حضرت علی نال محبت ہے۔ اور جے تیرا پیار ہوندا، جے تیری محبت ہوندی، تو اپنا ہیئر سٹائل بناندا علی ورگا، تو اپنی داڑھی رکھدا علی دی طرح، پتہ لگدا تینوں علی نال پیار، پتہ لگدا تینوں علی نال محبت ہے۔ رضی اللہ تعالی کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر جناب محمد، صحیح مسلم دی روایت سنا لگ، اللہ دے پاک پیغمبر تبوک تھے گئے تے اللہ دے نبی علیہ السلام حضرت علی نو پچھے مدینے دے وچ اپنا نائب بنا کے گئے۔ کوئی کہہ سکتا ہے جی حضرت علی نو نائب کیوں بنا کے گئے سن، اور کوئی نہیں سی؟ ابو بکر نال گئے، عمر میرے نبی دے نال گئے، عثمان میرے نبی دے، علی نو فرمایا تو پچھے تھے لوکاں دی امامت کروانی ہے، تو میرا پچھے نائب ہے۔ سونیا جو حکم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ منافقت تانا ماریا، ہندے نے جڑے سچے سن انہاں نو نبی نال لے گئے، تیرے نال تے محبت ہی کوئی نہیں، تیرے نال تے پیار ہی کوئی نہیں، تاں تینوں پیچھے چھڑ گئے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان ہوئے، سواری تیار کی تھی تے میرے نبی دے پیچھے پیچھے ٹر پے، رستے وچ ایک جگہ تے ملاقات ہو جاندی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے ویکھیا علی میرے پیچھے، فرمایا علی تو ایتھے کی تلا گیا ہے، اے کیویں آیا؟ میں تے تینوں پیچھے مدینے چ اپنا نائب بنا کے آیا۔ حضرت علی فرماندے نے سونیا مینوں منافقاں تانے مارے نے، تینوں نبی پیچھے چھڑ گیا، تیرے نال پیار کوئی نہیں، تیرے نال محبت کوئی نہیں، تے میرے نبی نے تاریخی لفظ اس مقام تے آپ نو فرمائے، کی فرمائے؟ آپ فرماندے نے علی انت منی بمنزلتی ہارون من موسیٰ، اے علی تیرا مقام میرے نزدیک ہے جی میں حضرت موسیٰ علیہ السلام دے نزدیک حضرت ہارون علیہ السلام دا مقام سی، جی میں حضرت موسیٰ دے نزدیک حضرت ہارون دی فضیلت سی۔ اب موسیٰ علیہ السلام کتاب لین گئے، ہارون علیہ السلام نو پیچھے اپنا نائب بنا کے گئے، تے سونے علی میں تبوک وچ جا رہا ہاں، تینوں اپنا نائب پیچھے بنا کے جا رہا ہاں، تیرا مقام میرے نزدیک انجے جی میں موسیٰ علیہ السلام دے نزدیک ہارون علیہ السلام دا مقام سی، پر فرق صرف اتنا کوئے کہ انہو نبی، ہارون علیہ السلام نبی سن تو نبی نہیں، کیونکہ انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی بن کے آیا، میرے بعد کسے نبی آنا، میں آخری رسول بن کے آیا، میرے بعد کسے نویں رسول نہیں آنا، میں آخری نبی بن کے آیا، میرے بعد کسے نویں نبی نہیں آنا۔ اے علی تیرے تے ہارون وچ فرق ہے، او نبی سن تو نبی نہیں، کیونکہ میرے بعد کسے نویں نبی نہیں آنا، پر تیرا مقام میرے نزدیک اونجی ہے جی میں ہارون دا مقام موسیٰ دے نزدیک سی۔ اے عظمت نہیں؟ بولو اے شان نہیں؟ تو بیان کون کرتا ہے؟ بیان اہل حدیث بیان کر رہے ہیں، میں اہل حدیث دا فرق میں بیان کر رہا ہوں، اور میرا انہاں حدیثاں تے الحمدللہ پورا ایمان ہے۔ جو حدیث نے عظمت حضرت علی نو دیتی ہے میں نہ مننا تو میں سمجھنا میں بے ایمان ہوں، کیونکہ میرے پیغمبر نے فرمایا سی صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے ارشاد فرمایا سی اے علی، اللہ اللہ، اے علی من کنتم مولاہ فعلی مولاہ،
من کنت مولاہ فعلی مولاہ، جدا میں مولا، یہ روایت مسند احمد جامع ترمذی دے اندر، من کنت مولاہ فعلی مولاہ، جدا میں محمد مولا او دا علی وی مولا، جدا میں محمد مولا او دا علی وی۔ تو میں اگے بھی کئی بار دسیا، اج بھی دس دیا، غلط فہمی دور کر دیا۔ مولا دا معنی صرف خدا نہیں ہوندا، مولا دا معنی صرف مشکل کشا نہیں ہوندا، مولا دا معنی دوست، مولا دا معنی ولی، مولا دا معنی آقا، مولا دا معنی غلام، کئی معنی نے مولا دے۔ اور میرے نبی کی فرما رہے نے من کنت مولاہ فعلی مولاہ، جدا میں مولا او دا علی وی۔ کوئی کہہ سکتا ہے جی اپنے کولوں تسی مانے کر دیو پہ دوستی دے، ایتھے تے مراد مشکل کشا نے، حاجت روا نے۔ میں آکیا ظالمہ اسا حدیث پڑھی اللہ دی رحمت نال، اسی تیرا اے فتنہ نہیں چلن دیں دے، اسی تیرا جھوٹ نہیں چلن دیاں گے۔ آندہ جی حدیث بھی تو ثابت کرو، اس مولا دا معنی مشکل کشا نہیں، اس مولا دا معنی حاجت روا نہیں۔ میں آکیا پھر سن، غدیر خم دے اتے جیڑا خطبہ میرے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا سی، اس خطبے وچ میرے نبی نے فرمایا سی، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہم وال من والاہ، اللہم، روایت مسند احمد دی، روایت جامع ترمذی دی، اللہ دے نبی فرماندے نے اللہم من کنت مولاہ فعلی مولاہ، اللہم وال من والاہ وآد من آداہ، عرشم والیا جدا میں مولا او دا علی مولا، عرشم والیا اللہم وال من والاہ، اللہ جڑا علی نال دوستی کرے تو او دے نال دوستی کر، ومن آدا من آداہ، اللہ جڑا علی نال دشمنی کر دے تو او دے نال دشمنی کر۔ کو سمجھ آئی جے کہ نہیں؟ مولا دا معنی میرے نبی نے آپ ہی کر دیتا ہے، روایت مسند احمد دی۔ مولا دا معنی مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ اللہ دے نبی نے معنی کی کیتا ہے، دعا کیتی ہے اللہم وال من والاہ، اللہ جڑا علی نو دوست بناندا ہے تو انو اپنا دوست بنا۔ تو سی حضرت علی نو دوست اپنا بناندے ہو کہ نہیں؟ رکھ دے ہو؟ پیار ہے، محبت ہے؟ اللہ جیڑا علی نو دوست بناندا تو انو دوست بنا، جیڑا علی نو دشمن بناندا تو انو اپنا دشمن بنا۔ اور دوستی دے معنی وچ دشمنی دے مقابلے وچ دوستی ہوندی ہے کہ دشمنی دے مقابلے وچ حاجت روائی ہوندی ہے؟ دسو۔ وہ ایک کتاباں پڑھیاں جے اردو دیاں، او 5ویں 6ویں 7ویں 8ویں پڑھی جے کہ نہیں پڑھی؟ پڑھی جے۔ متضادات پڑھے جے؟ ہوندے نے نا اردو دے وچ متضادات، حضرت جی او ماسٹرو کتھے گئے؟ ہوندے نے کہ نہیں ہوندے نے متضادات؟ اندھیرا اجالا، ہاں، اندھیرا دھوپ چھاؤں، دوست نہیں، دشمن دے مقابلے وچ حاجت روا۔ نویں کتاب لکھ دشمن دے مقابلے وچ مشکل کشا، تو ساری قوم نو جاہل بنا دیتا ہے۔ بچہ جان دے دشمن دے متضاد کی ہوندا ہے؟ دوست۔ تے نبی پاک فرماندے نے اللہ جڑا علی نو دوست رکھے تو انو دوست رکھ، جڑا علی نال دشمنی کرے تو او دے نال دشمنی کر۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کرتے نے، حضرت زر بن حبیش رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے نے، فرماندے نے قال علی والذی خلق الحبۃ وبرأ النسمۃ انہ لعاہد النبی الامی صلی اللہ علیہ وسلم الی اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق۔ صحیح مسلم دی روایت ہے،
حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے میرے اس ذات دی قسم جن نے گٹھلی نو پھاڑ کے پودا بنایا ہے، اس ذات دی قسم جن نے دانے نو پھاڑ کے درخت اگایا ہے، او میرے نبی علیہ السلام نے میرے نال وعدہ کیتا سی اے علی لا یحبنی الا مومن ولا یبغضنی الا منافق، علی جڑا تیرے نال پیار کرے گا مومن ہوئے گا، جڑا تیرے نال بغض رکھے گا منافق ہوئے گا۔ میرا اس حدیث تے ایمان ہے، جیڑا حضرت علی نال پیار کردا او کی ہے؟ کچھ ہی بولو، گج کے بولو۔ تے جڑا بغض رکھدا او منافق، بولو کی ہے؟ میرے نبی نے فرمایا وہ منافق ہے، او کی ہے؟ اور الحمدللہ میں حضرت علی نال محبت کرنا اینی کرنا کہ میں حضرت علی دا گلہ تے شکوہ کرنا بھی جائز نہیں سمجھتا۔ حضرت علی میرے، میں علی دا، میں حضرت علی دا عقیدہ منیا، نظریہ منیا، عمل منیا، نماز منی، میں حضرت علی دی اذان منی، حضرت علی دا جہاد منیا، میں حضرت علی دے بت تروڑنا منیا، میں حضرت علی دا قبرانو برابر کرنا منیا۔ تم ہی من کے بخا جنیاں پکیاں مامے چاچے دادے دیاں قبراں بنائیاں نہیں، جے علی نو مننا ساریاں ٹھا دے۔ حضرت علی نے کبھی قبراں دی پوجا، اگلی بار دساں گا کیتی کہ نہیں کیتی انشاءاللہ، اگلی بار یہی عنوان میں سوچے ہے۔ حضرت علی دی تعلیمات کی نے، سیرت کی، فکر کی ہے، عقیدہ کی ہے، سوچ کی۔ انشاءاللہ اللہ توفیق دے بیان کرا گا۔ آخری بات بیان کر کے میں بات اپنی ختم کرا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان پتہ کنا کو مضبوط ہے، اور نبی پاک نال پیار کنا کو ہے۔ ہجرت دی رات ہے تے میرے نبی کروں نکلے نے تے آپ فرماندے نے علی میں جا رہا تم میرے بستر تے لیٹ جا۔ سونیا میں لیٹ جا، پر میں لیٹ جا تے علی جیڑے مکے والیاں دیاں مانتاں کر پئیاں نے نا، یہ ساریاں دے کے تے تم ہی مدینے آ جائے، ساریاں دے کے تم ہی مدینے، لفظ بولا میں تو انہوں ایچھے ہی لے ہونا ہے، مدینے آ جائے۔ سونیا ٹھیک ہے، اللہ دے نبی ٹر گئے۔ او جڑے 70 بندے میرے نبی دے گھر تلواراں تے نیزے لے کے کھلوتے سن دوالے، انہاں نو کسے نو بھی نبی پاک جاندے نظر نہ آئے۔ اللہ نے انہاں دیاں کھانیاں کر دیتیاں، میرے نبی نکل گئے۔ تے بعد جدو انہوں نے حملہ کیتا تے جدو چادر اتو لائی نا حضرت علی دے تے فیکھیا تے تھلے حضرت علی رضی اللہ عنہ آندے نے علی تو ایتھے لیٹیا، محمد کتھے صلی اللہ علیہ وسلم؟ کیا پتہ کی کتھے؟ ایتھے کوئی نہیں ہے گئے تھے تو میں لیٹے ہاں۔ بہرحال گل بات ہوئی اور ٹر گئے تے حضرت علی رضی اللہ عنہ نے سویرے امانتاں جنہ جنہ دیاں احسن واپس کیتیاں تے حضرت علی بھی مدینے ٹر گئے۔ ہن جڑی گل میں دسنا چاہنا، کسے پوچھیا حضرت علی رضی اللہ عنہ علی جدو تسی نبی دے بستر تے لیٹے سو تے توانو ڈر نہ آیا کہ 70 بندے تلواراں لے کے باہر کھلوتے نے کدھرے مینوں قتل نہ کر دین؟ فرمایا میرا ایمان سی کہ اے مینوں قتل نہیں کر سکتے۔ تہاڈا ایمان کیوں سی؟ آندے نے اس واسطے کہ نبی پاک نے فرمایا سی علی امانتاں دے کے تم ہی مدینے آ جائیں، تے میرے نبی نے فرمایا سی آ جائیں، یہ دا مطلب ہے کہ مینوں دنیا دی کوئی طاقت نہیں روک سکتی، مینوں کوئی قتل نہیں کر سکتا، کیونکہ نبی پاک فرما گیا سن علی تم ہی مدینے ہے۔ تیرا بھی ایمان ہو جائے تو تے حدیث دے متعلق بھی ہیں۔ اچھا حدیث چاہتا ہے چلو کر کے ویکھ لینے اور فائدہ ہو ہی جائے، ہے تے تیرا ایمان ہے لولا لنگڑا ڈول دا، حدیث تے عمل کر کے ویکھ لینے اور فائدہ ہو ہی جائے۔ حضرت علی فرماندے نے میرے نبی دے منہوں گل نکلی میرا ایمان سی، آپ نے فرمایا آ جائیں، لہذا مینوں ہن جان تو کو دنیا دی طاقت ڈگ نہیں سکتی۔ اے ہے علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔
اللہ سانو حضرت علی دا عظمت شان مقام منن دی صحیح معنی توفیق عطا فرمائے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اے کسے لکھیا میری 8 ماہ دی بچی بیمار ہے، دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ چھوٹے چھوٹے معصوم بچے جڑے بیمار نے اپنی رحمت نہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے کسے لکھیا میری دادی امی واسطے دعا، اللہ انہوں بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ کسے رکا لکھیا ہے، پتہ نہیں کون ہے لکھن والا، نہ پتہ کوئی نہیں لکھیا۔ 15 اکتوبر بروز جمعرات بعد نماز عشاء، 15 اکتوبر بروز بولو بعد نماز عشاء عالم چونک دے وچ مدرسہ جامعہ اسلامیہ سلفیہ نصر العلوم، اگے پیچھے نہیں کدھر جانا پائے گا، کسی گلی بازار نہیں، چونک دے وچ مدرسہ ہے جامعہ اسلامیہ سلفیہ نصر العلوم، بولو نصر العلوم۔ اوتھے ہو رہی ہے 18ویں سالانہ عظمت صحابہ کانفرنس، اور تو انہوں پتہ ہے نا کہ اس وقت ایک طبقہ ایسا ہے جنہوں حکومت نے پوری چھوٹ دیتی ہے، اس سریام صحابہ نوں گالاں کڈ رہے ہیں کہ نہیں کڈ رہے؟ جھنگ وچ ایک بی بی او دا کلپ چلدا پیا، اللہ تعالیٰ اس عورت نو اس دنیا دے اوتے عبرت نشان بنا دے گا۔ او میں انہوں کی آکھاں ممبر تے میں کھلوتا او صحابہ نو معاذ اللہ ایڈے گندے لفظ بول کے تے او صحابہ نو گالیاں کٹ رہی ہے، سریام ننگیاں گالیاں کٹ رہی ہے، اور آئے دن صحابہ دیاں گستاخیاں ہو رہی ہیں۔ انہاں دا پٹا کنے کھولیا والا پتہ جی؟ ہاں زلفی بخاری نے، علی زیدی نے، آج جڑے عمران خان دی کچھاں چ بڑے رہے نا وزیر، انہاں دا پٹا کھولیا ہے، تے انشاءاللہ اساں انہاں دا پٹا انہاں دے گل پا کے طریق نے طریق ہو گئے کہ نہیں؟ اوے مینوں دسو، میں تواڈے کولے اج وعدہ لے لیں، میں تو ساری گل سنانا، معاف رکھنا، میں جمعہ ویلے نال مکانا چاہ رہا تھا لیکن گل بڑی ضروری ہے۔ کل جمعرات 22 سفر سی، نہیں کی سفر سی، 20 سفر، ہاں جی، تے انہاں دا شیعہ دا سی چالیہ، جیڑا حضرت حسین دا کردے نا چالیہ، انہاں دا ہی چالیہ۔ اج تک وزیرآباد دے اندر مینوں بھی ایتھے آئے 15 سال ہو گئے نے، وزیرآباد مین جی ٹی روڈ تے اللہ لے چونک تو لے کے بائی پاس تک اس درمیان کوئی اے ہو جا جلوس جلسہ بولو تو انہوں بھی پتہ نہیں ہویا۔ عید کی انہوں نے پروگرام بنایا سی کہ اللہ لے چونک تو لے کے تے بائی پاس تک اساں 40 دا جلوس کرنا ہے۔ سانو پتہ لگا اسی تینے مکاتب فکر دے علماء جنہاں میں بذات خود شامل تھا، ہر میٹنگ میں شامل رہا، اساں پروگرام بنایا، اور ایک ایس ایچ او وے کیسر عباس وہ شیعہ ہے، وہ انہاں دی پیچھو پوچھ ہلا رہا تے سارا کچھ کر رہے ہیں۔ اسی پروگرام بنا کے ڈی ایس پی کو پیش ہوئے، جماعت اسلامی والے، دیوبندی، بریلوی، پیر عارف ہزاروی صاحب ساڈے نال سن، حافظ عمران صاحب دیوبندیاں دے، اشیاء الحدیث، اور بھی اس تو علاوہ علماء کرام دیوبندی، بریلوی اور اہل حدیث سارے اسی ڈی ایس پی کو پیش ہوئے۔ کو 2-3 گھنٹے اسی اوتھے رہے، ڈی ایس پی دے نال زور دی نماز بھی اساں تھانے دی مسجد وچ پڑھی۔
انہوں نے آخیا جی یہ کام اج تک نہیں ہویا، یہ نواں کام یہ نہیں ہونا چاہیے، نہ ہو شروع ہوئے گا کام خراب ہوئے گا، تو سے مشکل بنے گی۔ انہیں سانو پورا یقین دہانی کروائی کہ یہ کام نہیں ہوئے گا، یہ کام بولو نہیں ہوئے گا، تاکہ اساں وہ طے کیتا سی کہ جناب وہ آتا جی میں کھلی کچہریاں لگا رہا ہاں، دعوت دیتی جی اس جمعے ساڈے کول آؤ، اج دے جمعے انہاں دے کولوں ہاں ٹائم لیا سی کہ تساں جناب ساڈے کول جمعہ پڑھنا ہے تے کھلی کچہری ایتھے لاؤ، لوکاں نوں آکھو کہ اپنے اپنے مسائل سانو سنان۔ اساں احتجاجن راتی فون کر کے کھلی کچہری والا پروگرام اساں ملتوی کر دیتا ہے، ہاں کیا جیڑا ڈی ایس پی ساڈے نال دھوکا کرے سانو اس دی لوڑ ہی کوئی نہیں، سانو اس دی اچھی بولو، اور ڈی ایس پی ہے خدا نہیں، بولو سانو اس دی لوڑ ہی کوئی نہیں۔ دھوکا کیتا سانو سارے مولویوں دا کچھ نہیں ہوندا، تسی بالکل بے فکر ہو کے جاؤ، انشاءاللہ اسی جناب یہ کم نہیں ہون دیاں گے۔ کل باقاعدہ پولیس دی فورس دی نگرانی دے اندر وہ 3 بجے تو لے کے شام تک جلوس کرتے رہنے اور للکارے مارتے رہنے، اس ویلے دے یزیدیاں بھی کچھ نہیں کر سکے، اج دے یزید بھی کچھ نہیں کر سکے، تو انہوں سارے انہوں نے یزید بنا دیتا، آپ کلے حسینی بنے بیٹھے ہیں۔ حضرات اسی انہاں دیاں زباناں بند کرنیاں ہیں، تسی ساڈا ساتھ دیو گے؟ اگر گھروں نکلنا پوے نکلو گے؟ اوے او باطل دے ہو گے، گلیاں بازاراں چ نکل سکتے نے، تسی حق دے ہو کے نہیں نکل سکتے، اور تسی بزدل ہو، تسی انہاں کولوں لے کے کھاندے ہو۔ سانو نکلنا پیا نکلیں گے انشاءاللہ، وعدہ کرتے ہو رب نال تے اللہ دی ذات واسطے تہاڈے کو وعدہ لے رہے ہیں، دین دی خاطر نکلو گے؟ اج شام نو 8 بجے منانیہ مسجد پرانی شراں دے اندر انشاءاللہ اساں ساریاں کٹ کیتا ہے، تسی آؤ گے اتھے؟ جیڑا جیڑا آئے گا آ سکے گا آئے گا انشاءاللہ، اساں اتھے کٹ کیتا ہے، سارے دیوبندی بریلوی اہل حدیث علماء اتھے کٹھے ہون گے اور اتھے باقاعدہ لائے عمل تیار ہوئے گا، اساں انشاءاللہ اینا کتیاں نو اندر وار کے چھڑنے، اینا زیدیاں نو اینا زلفیاں نو اساں اسے کھوٹے جوارنے جس کھوٹ وچوں نکل کے آئے نے، اسی کفر نہیں پلن دے آنگے کہو انشاءاللہ، اسی باطل نو نہیں نکلن دے آنگے کہو انشاءاللہ۔ آج 8 بجے آؤ گے منانیہ مسجد سارے آؤ گے؟ اساں انشاءاللہ اس ڈی ایس پی نو اس ایس ایچ او نو دسنا ہے یہ تیری بھول ہے کہ تو چند لوگاں دے پیچھے لگ کے 99% سنیاں نو دبا رہا ہے، اینے کو 4 بندیاں دے پیچھے لگ کے 99% اہل سنت والے نو دبایا جا رہا ہے۔ اور تسی اگر گل میرے سن لو، میں کو پہنچی ولایت بلوت کوئی نہیں میرے کول، پر گلاں جیڑیاں اللہ دی رحمت نال اسی وینے کر دینے ہاں، اگر تساں اج انہاں دا ناط کا بند نہ کیتا کل نو ملک پاکستان میں شام والا حال ہون والا جے، انہاں نے چن چن کے سنی مارنے نے، اگر تساں اج انہاں دا ناط کا بند نہ کیتا پتہ جے شام دے وچ سنیاں نو کون مار رہا ہے؟ ایرانی شیعہ مار رہے ہیں، اینا دی پشت بنائی بھی ایران کر رہے ہیں، اور ایتھے شام والا ماحول بنانا چاہتے ہیں۔ اور زلفی بخاری تے نس گیا نا، بیبے کو چھڑ گیا ملک، دوجا بھی نسو نسو کرتا پیا، انشاءاللہ اس ملک جو پلیت لوگ رہ سکتے ہیں نہیں رہ۔ اور محترم عمران خان صاحب سن لو، یہ تہاڈی پل ہے کہ تسی اور حرام زدگیاں کر دیو، پر تسی اور سمجھے ہو عظمت صحابہ ہوتے یہ سنی کمپرومائز کر جان گے، اسی انشاءاللہ صحابہ دی عظمت پیچھے جانا نچھاور کر دیا گے، جانا قربان کر دیا گے انشاءاللہ۔ اور سانو اتھے میٹنگ کر کے تھانے جانا پیا، سارے رل کے تھانے بھی اس ڈی ایس پی نو دسنا ہے، اور رانا اسلام انہیں نہ رکھے اپنا رانا صاحب، تو ہاں سانو دھوکے چ رکھے ہے، سانو ہنیرے چ رکھے ہے، اسی اگوں دھوکا نہیں آن دیاں گے انشاءاللہ۔ اس واسطے سارے 8 بجے منانیاں پہنچنا، جنہاں نو صحابہ نال پیار ہے پہنچو گے؟ پکی گل ہے؟
ٹینشن نہ لو، بلا تمہیں میں رہا جی پرچا ہویا تو میرے تو تے تو نہیں ہونا، اس بات ٹینشن نہ لو۔ پرچا کی ہے اسی تے اللہ دی رحمت صحابہ پیچھے اپنی جاناں قربان کرن تیار ہیں، اور انشاءاللہ اساں حق دا ساتھ دینا، باطل دے خلاف اٹھنا ہے۔ 8 بجے منانیہ مسجد سارے پہنچنا ہے، اور ایسے حوالے نال میں اپیل کراں گا عظمت صحابہ دی خاطر تساں 15 اکتوبر بعد نماز عشاء بروز جمعرات عالم چوک بھی پہنچو گے، 40 روپیہ کرایہ لگتا ہے صرف، جہدے کول نہیں میرے کو لے جائے، جہدے کول نہیں میرے کو لے، اور انشاءاللہ اسی گڈی دا انتظام کریں گے، اسی آپ لے کے جاواں گے، چلو گے انشاءاللہ۔ 15 اکتوبر عشاء تو بعد انشاءاللہ عالم چوک پھر للکارے صحابہ پوے گی، گجو گے انشاءاللہ، اللہ تہاڈا حامی و ناصر ہے۔ اور اس تو پہلا 12 اکتوبر گجرانوالے کے اندر ایک ریلی نکل رہی ہے، تمام اہل سنت مسالک اہل حدیث دیوبندی بریلوی دی مشترکہ ریلی، ایسے عظمت صحابہ دے موضوع ہے، جیڑا بھائی جا سکتا ہے اس ریلی بھی ضرور شرکت کرے، کرو گے انشاءاللہ، ضرور جایا جے۔ اساں انہاں ظالماں نوں دسنا ہے اسی جاگنے ہاں، اسی ستے بولو نہیں ستے، انشاءاللہ جاگنے ہاں، اسی امن پسند لوگ ہاں، جے اسی امن قائم رکھنا چاہنے ہاں تے سانو مجبور نہ کیتا جائے، وگرنہ جذباتی تقریرہ سانو ہی آندیاں نے، اوے اللہ دی رحمت نہ اگلے دے گھر وچ اگ لانا سانو بھی جانے، پر اسی اگ لگانا نہیں چاہتے، اسی اگ بجھانا چاہتے ہیں، پر اے حکمران اے ملک پاکستان میں اگ لگانا چاہتے ہیں، اسی انہاں نوں کامیاب بولو نہیں ہون دیاں گے انشاءاللہ۔ آج 8 بجے منانیہ مسجد سارے ہونا ہے، اور 15 اکتوبر انشاءاللہ عالم چوک بھی پہنچنا ہے، 12 اکتوبر نو ریلی بھی شرکت کرنی ہے انشاءاللہ۔ ایک قدم میرے نبی دے صحابہ دی خاطر اٹھاؤ گے، ممکن ہے ایک قدم ہی قبول ہو جائے، اللہ جنت دا ذریعہ بنا چھڑے، اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے۔